آج ایک عاشق کا انتخاب ہوگا. آصف بھائی اس طرح حکم دے رہے ہیں، پیش کر رہا ہوں کہ چل چلیے مدینے نو چل چلیے مدینے نو چل چلیے مدینے نو ساماد پتا کوئی نہیں چل چلیے مدینے نو ساماد پتا کوئی نہیں چل چلیے مدینے نو ساماد پتا کوئی نہیں تکیا حبیبانو تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں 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 چلیے مدینے نو جیون دا مزہ کوئی نہیں تکیا تکیا بیٹے تکیا تکیا بیٹے تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں تکیا تکیا بیٹے تکیا تکیا بیٹے تکیا تکیا بیٹے تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں بیماری دلے جاؤ اب خار تے بھولے چلیے مدینے نو جیون دا مزہ کوئی نہیں چلیے مدینے نو جیون دا مزہ کوئی نہیں بد سونے دے چہرے نو سیدھی کے آگے سے سرکار جیا کوئی نہیں تکیا تکیا بیٹے تکیا تکیا بیٹے تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں چلیے مدینے میں حیران ہوں بھائی
بھائی ریحان قریشی صاحب نے یہ کلام پڑھا کہ چل چلیے مدینے نو ساواں دا پتہ کوئی نہیں تے پنڈال چوں کوئی 5-7 بندے اٹھے نے مینوں انج لگیا جویں نال والے سجن نے انہاں نوں آکھیا اٹھ کوپن دے پیسے کوئی نہیں اٹھ کوپن دے پیسے کوئی نہیں اوے اوتھے جانا پیسے دی گل نہیں اوتھے بندہ پیسے نال نہیں جے جاندا حضور دی نگاہ نال جاندا ہے اوتھے جانا کھیڑ مقدراں دی دھن دولت دی یہ بات نہیں کئی دولتاں والے رہ جاندے مسکین نظارے لے جاندے بیڑا محمد والا لیندا پیا تاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں